الحمدللہ وکفا والسلام علی سید الرسل وخاتم الانبیاء محمد المصطفى وعلى آلہ وأصحابہ أولي الصدق والصفاء وعلى أصحابه وآله يطهركم تطهيرا ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا وحبيبنا وكريمنا وعزيزنا وغوثنا وغياثنا ومغيثنا وطبيبنا وطبيب قلوبنا وملجأنا ومأوانا محمدًا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم اللعين الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين صدقت يا رب العالمين مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ بأيدينا سهل لنا أشكالنا گنج بخش فیض عالم مظہر نور خدا ناکسارا پیر کامل کاملارا رہنما گنج بخشی آپ کی مشہور ہم پہ کر کرم یا سخی کر کرم کروا کرم دونوں جہاں میں رکھ شرم بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ولی بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ
صلوا علیہ وآلہ واصحابہ وسلموا تسلیما کثیرا کثیرا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ کوئی زبان خاموش نہ رہے، سارے بیلی بآواز بلند پڑھو، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ بآواز بلند درود و سلام دا نذرانہ پیش کرو، الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ الصلاۃ والسلام علیک یا رحمۃ للعالمین وعلی آلک واصحابک یا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رب کائنات جل جلالہ وَأَمَّ نَوَالُهُ وَأَتَمَّ بُرْحَانُهُ وَعَظَمَ شَانُهُ دی حمد و ثنا حضور سرور کائنات، جانے کائنات، جانے جہان کائنات، زینت بزم کائنات، قائد المرسلین، امام المرسلین، خاتم النبیین، شفیع المذنبین، انیس الغریبین، رحمت للعالمین، امام الانبیاء، سید الانبیاء، احمد مجتبیٰ، حبیب کبریاء، جناب محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم آدھے دربار پر انوار دے اندر ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت ہی واجب الاحترام عزیزان گرامی قدر آج دا جمعۃ المبارک دا موضوع زبدۃ العارفین امام الکاملین مرد کلندر آل رسول اولاد علی حضرت سیدنا علی بن عثمان الحجویری المعروف حضرت سیدی داتا گنج بخش رحمت اللہ تعالی علیہ، آپ دی عظمت اور شان اور آپ دے فضائل اور مناقب دے اتے چند گلاں میں تواڈے احباب دے گوش گزار کرانگا۔ تساں احباب دعا فرمایا جے کہ اللہ مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ بیلیو اس گل تو کوئی بندہ بھی نہ واقف تے ہے ہی نہیں کہ اللہ نے اپنے ولیاں نوں کیڑے کیڑے مقام عطا فرمائے نے، کیڑیاں کیڑیاں عظمتاں عطا فرمائیاں نے، کیڑیاں کیڑیاں اللہ نے رفعتاں بلندیاں مقام عطا اللہ نے اپنے ولیاں نوں عطا فرمائے ہوئے نے۔ تے پھر ولی بھی او ہوئے کہ جندہ 982 عرس مبارک منایا جائے تے پھر بھی گج واج کے منایا جائے تے پوری دھوم دھام نہ منایا جائے، عشق دے ویڑے وچ کھڑیاں ہو کہ انہوں تے داتا علی حجویری آکھیا جاندا ہے۔ آپ دا بھی سفر المظفر شریف نو آپ دا وصال ہے، یعنی جس دن حضرت امام علی مقام امام اسارت دیتا نا آپ دا 40واں مبارک ہے، اس سے دن ہی آپ دا وصال ہے اور اس سے دن ہی آپ دا عرس مبارک دی اختتامی دعا کیتی جاندی ہے۔ ہاں جی، تے 982 عرس، 982 تے پھر بھی نہ رونق گھٹے، 982 سال تو لوکی کھا رہے ہیں، لاہور دا کلندر کھوا رہا ہے، خالص دودھ بھی پوا رہا ہے۔ ہاں جی، نہ کھان والیاں وچ شاید کمی آ جائے لیکن کھواؤن والے دی سخاوت وچ کمی نہیں آ سکتی، کیونکہ ولایت ہے۔ اللہ فرماتا فاذکرونی اذکرکم، میرا ہو تو میرا ہو، تو فرمایا میں تیرے چرچے کر چھڑاں گا۔ تو یہی تو کمال ہے کہ حضرت سیدنا داتا گنج بخش الحجویری رحمت اللہ تعالی علیہ آپ نے اپنی ساری زندگی
اللہ اور ان دے رسول دی ذات واسطے وقف کر دیتی. رب فرمایا میرے ہون والے آ, فرمایا جا قیامت تک, فرمایا میں رب بھی تیرا نام بلند کر چھڑا. 982 اور ساڑھی زندگی کی یہ بیلی ہو. ساڑھا کو بیلی ٹور جاوے کول دعا لے, 7 دعا لیا, 10واں دعا لیا, 40واں دعا لیا, موڑ سال بعد سال دا دعا لیا. ہاں جی موڑ اگلے سال پھر سال دا دعا لیا. ہوندے کم از کم بندہ کہنا یار جیب ہولی ہوگی ہے, ذرا ہوں حالات ٹائٹ ہو گئے نے, پیسے کٹ گئے نے, مالی استطاعت ہی نہیں, چلو اگلے سال دعا لیں گے بابے دا ختم. اگلا سال آیا پھر آکھیا یار نہیں استطاعت, اگلے سال دعا لیں گے. تیری میری زندگی یہ ہوئے کہ سانو گھر والیاں نے بھول جانا ہے. اے ولیوں نے 982 سال ہو گئے نے, امت ہجے بھی یاد رکھے آئے علی حجویری دا مقام اللہ کی رکھے آئے, کلی پھر بھی نہیں. کیوں کہ اینا نو عظمتاں, اینا نو شانہ, اینا نو مقام کسے عالم فاضل کسے محدث مفکر نہیں دیتے. اینا نو مقام اللہ دیتے نے تو مدینے والے محبوب عطا فرمائے ہوئے نے, کوئی کٹا نہیں سکتا. جندہ دیاں شانہ رب بیان کرے تے رب دا حبیب بیان کرے. کوئی ہے ماں دا پتر ان دی شان کٹان والا نا, کٹ دی نہیں. تو انہیں تھے ماں ہولی جی ایک گال بولنی, 982 سال ہو گئے نے ادریس جن دے پتر دا اے مقام ہے, ان دے بابے محمد مصطفیٰ دیاں شانہ دا اللہ نے کی مقام رکھے. 982 سال ایک آقا علیہ السلام دے پتر دی زندگی نہیں سمجھے چاہ رہی کہ کون ہے داتا, کی مقام ہے داتا دا. وہ 982 سال ہو گئے تے پتر دا اے مقام ہے کہ ساری کائنات, صرف پاکستان نہیں ساری کائنات کھا رہی ہے. لاہور دا کلندر داتا علی حجویری کھوا رہا ہے. وہ جن دے پتر دی سخاوت نہیں مکی, ان دے نانے محمد مصطفیٰ دی سخاوت دا اللہ کی مقام رکھے آئے. وہ جن دے پتر دا اے مقام ہے. آپ دا اصل نام ہے علی بن عثمان, اصل نام ہے آپ دا علی. آپ دے والد دا نام سی حضرت عثمان. پتہ چل گیا انہیں تو یہ پتہ لگ گیا بھی داتا علی حجویری پکے سنی سان. ہاں پکے سنی سان, جنہ دے بابے دا نام عثمان سی, جنہ دے بابے دا نام عثمان تے اپنے پتر دا نام رکھیا علی. اپنا نام عثمان, پتر دا نام رکھیا علی. یعنی دنیا نو دس دیتا عثمان علی تو جدا نہیں, علی عثمان تو جدا کوئی. پتہ چل لیا ہے پکے سنی نے, ایک نمبر سنی نے حضرت داتا گنج بخش حجویری رحمت اللہ تعالی علیہ. کیونکہ اللہ دا قرآن فرما رہا ہے یا ایوہ الذین آمنو, اے ایمان والیو اتقوا اللہ, ڈرو میرے تو, وکونو اور ہو جاؤ مع الصادقین, سچیاں دے نال, سچیاں دے نال. 982 سال ہو گئے نے, زندگیاں عظمتاں تے رفتاں تے کمالات دے ڈنگے آج بھی واج رہے نے, تے موڑو سچے ہی نے, بولو موڑو سچے ہی نے. جنہاں نو 982 سال ہو گئے, 18 سال کٹ پوریاں 10 صدیاں, اینا وقت گزر گیا تے ہر سال نالوں تعداد زیادہ. پچھلے سال اس تو بعد رونق, ہن ٹر جاؤ پچھلے سال نالوں بہت ہی رونق. ہاں جی تے موڑ سچے ہی ہوئے نا, سچے ہی ہوئے نا. ولیاں دا مقام ایسا ہے کہ بابا جی محمد علی شاہ صاحب فرماندے ہوندے سن, بیلیو اسی صرف امت محمدیہ دے ولیاں دی زندگی سمجھنی شروع کر چھڑی ہے نا تے ساڈی وہی نہیں سمجھے چاہ سکتے. نبیاں دا تے مقام ہی اللہ نے وراء الورا رکھیا ہویا. ہاں جی نبیاں دا مقام ہی وراء الورا رکھیا ہے. اسی ولیاں دی زندگی اگر لے کے بہ جائیے تے سانو سرکار دی امت دے ولی سمجھے چ نہیں ہوندے ہیں, ولی سمجھے چ نہیں ہوندے. آپ جس وقت لاہور آئے
اور مزے دی گل ہے کہ آپ دی جڑا پچھلا جدی پشتی علاقہ ہے وہ افغانستان ہے. ہاں جی اتوں دے رہن والے اور افغانی پٹھان سن. ہاں افغانی پٹھان سن یعنی پتہ چلیا سونا بھی سی رب دا ولی. سونا بھی سی. تے جدو لاہور آئے نا اشرف صاحب آپ نے آ کے راوی دے کنارے تے ڈیرا لایا. نکے جی جھگی پا لئی اتھے بہ گئے. نکے آج حجرا پا کے جھگی پا کے سرکار اتھے بہ گئے. تے آج پورا لاہور نہیں پورا پنجاب کی پورا پاکستان کی پوری دنیا میرے داتا دے قدمہ میں چاہ کے بیٹھی ہے. پوری دنیا اے جے فاذکرونی اذکرکم دی تفسیر کہ اللہ فرمایا تو میرا ہو بند کمرے چ بہ کے سجدہ کر میرے گھر میں جا کے سجدہ کر اپنی چار دیواری دے اندر سجدہ کر. تے فرمایا اپنا تن بدن میری بارگاہ وچ جھکا تے مینوں من تے صحیح نہ اوے تو مینوں بند کمرے چ بہ کے منے گا تو مینوں ایک جھگی وچ بہ کے منے گا میں تینوں سارے کائنات وچ منوا چھڈاں گا. فرمایا میرا ایک جھگی دے اندر بہ کے آپ نے عبادت اور ریاضت کی تھی. آپ نے رب دی بارگاہ دے اندر سر بسجود رہنا ہر وقت. تے رب نے فرمایا او میرے عثمان او میرے علی بن عثمان او میرے داتا او میرے سونیا او میرے نبی دیا پترا مینوں جنہ نبی سونا لگدا ہے انہیں نبی دی اولاد بھی سونی لگدی ہے. تے فرمایا او جھگی وچ بہ کے مینوں منان والیا جا ساری کائنات تیرے بوئے اتے جھکا چھڈ. ہاں جی یہ ساڈا عقیدہ ہے کہ اللہ دا ولی جتھے بہ جائے اللہ اس جگہ نو جنت بنا چھڑ دے. جندہ عقیدہ ہو سبحان اللہ کہہ لو ذرا. جتھے بہ جائے ہاں جی رب اس جگہ نو جنت بنا چھڑ دے. ایویں ساڈے سنی ملنگ بہشتی دروازے نو لنگن لگیا 100 دفعہ سوچ دے نے بھی جڑا اتھوں ٹپ گیا وہ جنتی ہے. ہاں جی تے جے گل کر لئی ہے میں اپنے پردادے مرشد دی گل کر لواں اللہ اکبر جنہ دا فیض الحمدللہ ساڈے کول تے اسی دنیا نو اگے ورتا رہے ہیں. ساڈے گوانڈی میاں شیر محمد شرک پوری رحمت اللہ تعالی علیہ آپ کول ایک بندہ آیا تے آ کے کہندا حضور بڑا مقام ہے بابے فرید دا کہ انہوں نے فرمایا جیڑا آ کے میرا بوہا ٹپ جائے او جنتی ہے. فرمایا پھر مقام ساڈے بھی چھوٹے کوئی نہیں بابے فرید انہاں آکھیا ہے جیڑا آ کے بوہا ٹپے ہو جنت ہے جیڑا میرے شہر وچوں ہو کے لنگ جائے رب انہوں جنت عطا فرما جائے. فرمایا جیڑا میرے شہر وچ آ جائے گا میری جو وچوں آ کے لنگ جائے گا اللہ انہوں جنتی بنا چھڑے گا. ہاں انہوں صرف ایک گل ہی نہیں تو انہوں پتہ ہے بھی اسی گل جیڑی بھی کرنی قرآن و حدیث نال کرنی تے اس کام چ پی ایچ ڈی کیتی ہوئی. اللہ نے فرمایا یمحو اللہ ما یشاء و یثبت وعندہ ام الکتاب. سورۃ الرعد 13واں سپارہ ہے آخری رکوع ہے. رب العالمین نے فرمایا یمحو اللہ ما یشاء و یثبت وعندہ ام الکتاب. اللہ فرمایا کہ لوح و قلم دا مالک میں ہاں میں جو چاہواں لکھاں جو چاہواں مٹاواں جنوں چاہواں پتر دیواں جنوں چاہواں تیاں دیواں جنوں چاہواں کچھ بھی نہ دیواں تے جنوں چاہواں سبے کچھ دے چھڈاں میں مالک ہاں. وا تو عز من تشاء وا تو ذل من تشاء. فرمایا ہر شے دین والا میں ہاں تقدیراں لکھن والا میں ہاں فی لوح محفوظ. فرمایا لوح و قلم دا مالک میں ہاں. اللہ فرماندہ لیکن ایک گل ہے وَيُثْبِتْ ایک گل ہے اللہ وہ کیڑی ہے. فرمایا ہاں میرے کچھ ایسے پیارے ہیں نے میرے کچھ ایسے پیارے ہیں نے اگر وہ مینوں کہہ دینا ربا انج نہیں انج لکھ دے میں انہاں دے کہن تے پچھی ہوئی مٹا کے جو او آکھن انہاں دے کہن تے لکھ چھڑ دا. میرے کچھ ایسے ہیں نے میرے کچھ ایسے ہیں نے. فرمایا کہ وہ مینوں آکھن نہ سونیا انج نہیں انج کر دے. وہ بوئے تے چور آ جائے تے کہندے نے ہن آ جو گیا ہے تے مڑے تھو چور ہی جاوے
تے ساڈا مقام تے نہ ودیا. رب فرماندا چلو کوئی نہیں کتب بنا چھڑ دے ہاں. جے آئے گیا ہے تے چلو کتب بنا چھڑ دے ہاں. جن دے بوئے تو کتب باندے نے سن داتا علی حجویری دی شان کی ہے. حضور غوث اعظم دستگیر رحمت اللہ علیہ فرماندے اگر میرے زمانے دے اندر داتا علی حجویری ہوندے نا میں انہاں دا مرید ہونا سی. سبحان اللہ. اگر میرے زمانے دے اندر داتا علی حجویری ہوندے 11ویں والا پیر جڑا کہندا ہے میرا قدم سارے دیاں گردناں دے اترے آ. جدو شان علی حجویری دی ہوندی ہے جدو شان داتا گنج بخش دی ہوندی ہے تے فرماندے نے اگر میرے زمانے دے اندر ہوندا نا تے میں ہوندا بولو میں ہوندا پھر اسی بے قدرے ہوئے روپیے 40-50 لاکھ دینے جان لگے ہیں. بولو پھر سانو نہ سیان ہوئی کہ ولی کون ہے. داتا دی شان کی ہے کہ ولیاں دا امام غوث العظم نبی پاک دا 11واں پتر تائیں تے دنیا 11ویں والا کہندی ہے. آپ فرماندے نے کہ اگر میرے زمانے دے اندر فرمایا داتا علی حجویری ہوندے تے فرمایا کہ میں انہاں دا مرید ہو جانا سی. اجے داتا حضور دنیا تے آئے نہیں اجے دنیا تے آئے نہیں. آپ دا زمانہ غوث پاک تو بعد ہے ہجے آئے نہیں. عظمتاں پہلے بیان ہو رہی نے وہ جڑے دنیا تے اجے آئے نہیں انہاں دے غوث العظم ورگے انہاں دے عظمت اور شان بیان کرنا عشق دے ویڑے وچ انہاں نو ولی آکھیا جاندا ہے. جڑے اجے دنیا تے آئے نہیں عالم ارواح دے اندر نے آئے نہیں دنیا دے اتے اجے انہاں دیاں شاناں غوث العظم ورگے بیان کرن انہوں داتا علی حجویری آکھیا جاندا ہے. اللہ اکبر کبیرہ. داتا دی شان کو چھوٹی کوئی نہیں. کسی عاشق نے بڑی کمال گل کی تو نے کیا بے شک میرے عمل نی چنگے نسبت میری اوے منگتیاں نو سلطان بناوے اوے میرا داتا علی حجویری اوے منگتیاں نو سلطان بناوے اوے میرا داتا علی حجویری. کہ بوئے تے منگتا آیا کنج آیا. آؤ راوی دے کنارے تے ڈر لگا ہویا ایک برات پئی جاندی ہے. برات دولے جو انہوں نے سیر لائے ہوئے نے تے پیچھے عوام ہے ساری. دولہ برات لے کے جا رہا تے آ کے تے راہ بھول گیا بھی جانا کتھے راہ بھول گیا انج کر کے اگے پیچھے چاتی ماری تے آکھیا او راوی دے کنارے دے اوتے ایک چھوٹا جا گھر بنیا ہے کوئی تے اوتھے ہوئے گا راہ دسن والا. اس ککھاں دی کلی وچ حضور داتا گنج بخش بیٹھے ہوئے نے. ایک کول آیا تے آ کے کہن لگا بابا گل ہے بابا سیانا لگدا ہے اسی راہ بھول گئے معرفت دے لفظ اسی راہ بھول گیا. حضرت داتا حضور اشرف صاحب مسکرا کے فرمان لگے اسی بیٹھے ہی راہ دسن واسطے. اللہ اکبر کبیرہ. عملاں والے آج شیر وچ آ جانے نے تھوڑے بہتے تو سن لیا جی. عملاں والے اوے لنگ لنگ جہاں دے تے غافل غوطے کھاندے محمد
بخشا ڈبن نہیں دین دے اوے کامل پیر جنان دے اللہ اکبر کبیرہ محمد بخشا محمد بخشا ڈبن نہیں دین دے اوے کامل پیر جنان دے تے راہ دے ہر کوئی آکھے تے میں بھی آکھاں راہ دے بن کامل مرشد محمد بخشا اوے رول مرسے وچ راہ دے فرمایا کامل تو بغیر راہ ماں اچھی رول جائیں گا راہ نہیں ہو لبنا حضور اسی راہ پو لگایا راہ دسو آپ فرمایا اسی بیٹھے راہ دسن واسطے فرمایا کتھے جانا جے آلئیے دے نال ایک شہر 1 کروڑ ہن جملے سنیا جے آکھیا بابا اسی کروڑ جانا ہے داتا حضور مسکرا کے فرمان لگے کی آکھے سجنا اے جی اسی کروڑ جانا ہے آپ مسکرا کے فرمان دے سانو تے توڑ دے راہ دے سانو کی پتا کروڑ کے تو ہاں نت ہوئے نا کسے خسم دے ہاتھے چھو پھر گل بن دی ہاں ساڑھے کو للو پنجو پیر تے نہیں ہے ہاں ازی للوہ پنجانو منن والے بھی نہیں ہے سانو داتا حضور نے دسے آئے پاویں کوئی ہوا وچ بھی اڑ کے وکھاوے مننا نہیں جد تک محمد مصطفیٰ دی شریعت دا پابند نہ ہوے انہاں چکر مننا ہی نہیں رائے راجو جوگی نہیں اڑیا نا تے جتھے ہو جا جادوگر جاندے نے اوتھے ساڈے ولیاں دیاں جتیاں جاندیاں نے ہاں فرمایا بھی پہلے سانو تے توڑ دا راہ ہوندا ہے مڑ ویاہ ہوئے تو خوشیاں تے چڑیاں ہی ہوندیاں نے بھی کیڑا ٹائم ہوئے جلدی جلدی قبول آکھیے کہن لگا بابا سانو نہیں پتا بھی کروڑ ہے کہ توڑ ہے مہربانی کر جتھے اپڑونا ہے اپڑا سائیں اللہ اکبر کبیرہ میرے لاہور دا کلندر علی حجویری فرمان دینے صفحہ بنا لو صفحہ سے دیاں کرو نا صفحہ بن گئیاں اگے میرے داتا حضور کھڑے ہو گئے آپ نے فرمایا بیلیو جدو میں آکھا اللہ اکبر انج کر کے ہاتھ بن لینے جے اکھا بند کر لیا جے جدو میں پھر آکھا اللہ اکبر اکھا کھول لیا جے سارے پچھے صفحہ بن کے کھڑے ہو گئے نے میرے داتا حضور فرماندے نے اللہ اکبر انج کر کے ساری برات نے سنے دھولا ہاتھ بن لیا میرے داتا حضور دوسری مرتبہ فرمایا اللہ اکبر سارے نے ہاتھ کھولے رب دے کعبے وچ کھڑے ہوئے نے اسی انہاں ولیاں نو مننے ہاں جڑے صفحہ سدیاں کرا کے یا کعبہ وخان یا کعبے والا رب وخان ہے اسی انہاں ولیاں نو مننا انج کر کے جدو کن ہاتھ رکھ لے تے جدو اللہ اکبر کیتی تکا کھولیاں تے رب دے کعبے وچ تے اللہ اکبر کبیرہ قدماں تے ڈیک کے کہندے نے ویاہ بعد وچ کھا لیں گے سانو کلمہ پڑھا سانو کلمہ پڑھا ویاہ بعد وچ کھادا جائے دسو جندے پتر دا ہے مقام ہے اتے کیوں جانا ہے اتے وڈیاں عظمتاں نو جا کے کیوں ہاتھ پاؤنا ذات دی کوڑ کرلی تے چھتیریاں نو جبھے پائی کھڑانے اتے کیوں جانا ہے ذرا تھلے ہی رہنا وہ نہ تھلیاں دے مقام تے سمجھ کہ جڑے تھلے نے ہاں جی یہ امت محمدیہ دے جڑے ولی نے جنہ دا مقام نبیاں تو بھی تھلے اگلی گل کراں
جنہ دا مقام نبی دے صحابہ تو بھی تھلے نہیں بولے تسی نہیں بولے تو لکھاں غوث العظم بھی کٹھے ہو جان ظفر بھائی لکھاں غوث العظم بھی کٹھے ہو جان ایک صحابی دی جتی تک نہیں اپڑ سکتے ایک صحابی دی جتی تک نہیں اپڑ سکتے اے گل شاہ ہونا دی اپنی نہیں داتا حضور اپنی کشف المحجوب شریف ہے فرمایا ہے کہ لکھاں غوث العظم بھی کٹھے ہو جان آپ کو کسی نے آ کے پوچھا نا پھر لوکاں نوں بہتا شوق ہوندا ہے جڑے سید ہون انہاں کول ویسے ہی پوچھدے نے فلانے صحابی دے بارے تہاڈا کی خیال ہے فلانے صحابی دے بارے تہاڈا کی خیال ہے ہاں جی آ کے پوچھا جی صحابہ دے بارے کچھ دسو نا تے آپ نے فرمایا دو ٹوک گل کرن لگا فرمایا لکھاں غوث العظم بھی کٹھے ہو جان ایک صحابی دی جتی تک نہیں پڑھ سکدے آکھیا حضور ہو کیوں آکھیا سونا بیلیا صحابی نہ نمازاں نال بندا ہے نہ حج نال بندا ہے نہ زکاتاں نال بندا ہے صحابی عبادت نال نہیں بندا محمد مصطفیٰ دی نظر دے نال بندا ہے صحابی عبادتاں نال نہیں بندا عبادتاں نال نہیں صحابی بندا ہے سرکار دی نظر دے نال اینج کر جندے تے نظر پہ گئی جندے تے نظر پہ گئی تے ساریاں دے وچوں 3 دن تے 3 راتاں غارے سورے چ جندے تے خاص نظر پئی ہے اینج ٹردیاں پھردیاں ساریاں تے پہ گئی جیڑا نظر مصطفیٰ وچ آ گیا وہ جم گیا سرکار دا ہی ہو گیا تے لیکن 3 دن تے 3 راتاں غارے سور دے اندر جس ابو بکر صدیق دے اتے کلے تے نظر پئی ہے کلے تے نظر نبوت پئی ہے سونیا نظر دا کمال ہوندا ہے لکھاں عبادتاں ریاستاں بھی تیرے دامنے چ چھپیاں ہونا جات تک کسے دی نظر نہیں نہ ہے انہاں چکر خاک آ ہاں جی وہ جڑے بیلی نے سجدے تو انکار کیتا سی اندے اتے تے بھی نظر ہی پہ گئی سی فرمایا کر ہاں انہیں آکھیا سونا میں تے صرف تینوں ہی ماندا رب فرمایا نہیں ہن قانون بدلدا پیا ہے ہن مینوں بھی مننا ہے تے جنہاں نوں میں منوا چھڈا انہاں نوں بھی مننا ہے ہاں جی انہاں نوں بھی مننا ہے تے گل آ گئی وڈیاں دی نہ کراں تے سونے سکون ہی کوئی نہیں ہے خون ہی سدھا نہیں ہونا وفا ہی نہیں ہونی جمشید بھائی وہ ابلیس نو رب دا بنایا ہویا پہلا خلیفہ نہ پسند آیا تے قیامت تک لعنتی ہویا بولو بولو جندہ عقیدہ ہو تے بولے نا یوسف دا انہوں رب دا بنایا ہویا پہلا خلیفہ نہ پسند آیا او قیامت تک لعنتی ہویا تے دوسرا پاسا انہاں نو نبی دا بنایا ہویا خلیفہ نہ پسند آیا تے وہ بھی لعنتی ہو جاتا وہ رب دے خلیفہ نو نہ مان کے منکر ہوئے ہاں وہ رب دے خلیفہ نو نہ مان کے منکر اے رب دے حبیب دے خلیفہ نو نہ مان کے منکر اور سونیا خوش نصیب ہے تینوں رب دا بھی خلیفہ پسند آیا تینوں رب دے حبیب دا خلیفہ بھی پسند آیا ساری زندگی اپنے عقیدے دے اتے لڑیاں پوندا پھر تے حق ادا نہیں ہوندا کسے ٹائم رب نہ گوشت نہ دے تے مرچ نہ کھا لیا کر مرچ نہ دے تے پانی نہ کھا لیا کر اے شکر ادا کر سونیا منکراں وچ نہیں ہو رکھیا ہاں منکراں وچ نہیں ہو رکھیا اپنے وچ رکھیا اپنے ہاتھ رکھے آئی تے یہی تے گل ہے ہن مینوں ایک گل دسو تسی کوئی کام اشرف صاحب رب دے حکم تو بغیر ہوندا ہے بولو سارے یک زبان ہو کے بولو کوئی ایسا کام جیڑا رب دی مرضی تو ان دی مرضی دے خلاف ہوئے ہے کوئی ان دے حکم تو بغیر پتہ نہیں ہلدا تے ارشاد رب تینوں مدینے لے جائے جے اما ہوا یا بابا ٹر گیا سی اون دے نیڑے تے جا کے دانا کھا لیا اپنی مرضی نہ گئے نے بولو اپنی مرضی نہ گئے نے نہیں
اپنی مرضی وقلنا یا آدم اسکن انت وزوجک الجنۃ وکلا منھا رغدا حیث شئتما ولا تقربا هذه الشجرۃ ایندے نیڑے نہ جائیں ایندے نیڑے نہ جائیں فتکونا من الظالمین نہیں تو فرمایا انکار کرنے والیاں چو ہو جائیں گا نہ حکم منن والیاں وچوں ہو جائیں گا ادریس صاحب بڑی توجہ نال سنو حکم اے سی بھی نہ جائیں حکم اے سی کہ نہ جائیں مرضی ایسی چلا جائیں ہن اگلی وانڈ کڈنی مرضی ایسی چلا جائیں حکم ایسی نہ جائیں مرضی ایسی فرمایا جے ایتھے ہی رہا تے تیرے وچوں میرے نبی دے منکر جمنے نے تیرے وچوں میرے نبی دے یار جمنے نے تے میں تے جنت منکراں واسطے بنائی کوئی نہیں فرمایا تو اندے نیڑے جائیں میں تینوں زمین تے کل چھڈاں گا فرمایا اوتھے جا کے جیڑے منکر ہے انہاں نوں اوتھے چھڈ آویں جیڑے پکے ہوئے انہاں نوں میرے کول لے آویں اے حکمت جے فرمایا تیرے وچوں عیسائی تیرے وچوں مجوسی تیرے وچوں مشرک تیرے وچوں یہودی تیرے وچوں نصرانی فرمایا سارے تیرے وچوں ہونے نے تو فرمایا میں تو جنت بنائی ہے مومنہ واسطے میں تو جنت بنائی اپنے غلامہ اپنے معبود غلامہ واسطے اللہ اکبر تائیں تے کسی عاشق نے آکھیا انہیں کیا گناہگار جو معاشر میں فریاد کریں گے گناہگار جو معاشر میں فریاد کریں گے آیا ہوں میں آیا ہوں یہ سرکار کہیں گے آیا ہوں میں آیا ہوں یہ سرکار کہیں گے اور سر سجدے میں ہوگا اور کھل جائیں گی زلفیں گناہگار کی بخشش پہ وہ اصرار کریں گے رب فرمائے گا سونیا میں آج دے دہاڑے جنت بھی بنائی ہے میں جہنم بھی بنائی ہوئی ہے تے سرکار عرض کرنگے ربا سونیا میرے امتی بڑے نازک نے انہاں نو جہنم وچ نہ سٹی اللہ کی فرمائے گا یہ دوزخ تو تیرے منکر کے لیے ہے ہاں قیامت الدن رب فرمائے گا یہ دوزخ تو تیرے منکر کے لیے ہے تیرے چاہنے والوں سے ہم پیار کریں ہاں تیرے چاہنے والوں سے ہم پیار ہاں جنت انہاں نوں لبنی ہے جڑے منکر نہ ہوئے جنت انہاں نوں لبنی جڑے منکر نہ ہوئے کہ اللہ قرآن وچ دسیا ہے 5واں سپارہ ہے فرمایا انعم اللہ علیہ من النبیین والصدیقین والشہداء والصالحین معیار منندا ہے فرمایا نبیاں نوں بھی مندا ہوئے صدیقاں نوں بھی مندا ہوئے شہیداں نوں بھی مندا ہوئے صالحین داتا علی اجویری نوں بھی مندا ہوئے فرمایا وحسن اولئک رفیقا اوہی میرے نیڑے ہونا اوہی میرے بولو نا ایویں رولے پے ہوئے نے صدیاں بیت گئیاں نے گل کسے پاسے لگ دی نہیں پئی قرآن نو نال جوڑ کے گل پاسے لا لئیے سبحان اللہ الماریاں پریاں پئیاں نے چالو میرا کام ہے دسنا ان دے اتے تحقیق کرنا تو اڈا کام ہے اسی گالاں تے کدی کسے نو کڈیاں ہی نہیں اسی کہنے رد کرنا دلیل نال رد کرنا دلیل نال بابا جی فرماندے ہوندے سن بیلیا آج دا پر فتن دور ہے کسے نو کو کتاب دسے گا آکھے گا نہیں یہ سنیاں دی میں نہیں ماندا
اے بابیاں دی میں نہیں مانتا، دیوبندیاں دی میں نہیں مانتا، شیعہ دی میں نہیں مانتا، جن نے لکھی وہ ساڈا کچھ نہیں سی لگتا، ہاں جی وہ ساڈا کچھ نہیں سی لگتا۔ ابا جی فرماندے پتر قرآن وچ رب نے کوئی ایسی شے نہیں جن دا ذکر نہیں کیتا، تے لہذا ہور کسے کتاب نو اپنے نال اٹیچ رکھی نہ، رب دا قرآن رکھ، نبی دا فرمان رکھ، جیڑا منکر ہوئے گا آپ پہ مرے گا، ساڈا کی جانا۔ اس وجہ تو رب دا قرآن، رب العالمین نے فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔ نبیان نو ایمان دائے ہوئے، توجہ، نبیان نو ایمان دائے ہوئے، صدیقان نو ایمان دائے ہوئے، شہیدان نو ایمان دائے ہوئے، ولیان نو ایمان دائے ہوئے۔ سونیا کوئی گال بندہ ہے ہی کوئی نہیں، جا عقیدے چھان لا، کوئی نبیان دے منکر، کوئی نبیان دے منکر، کوئی صدیقان دے منکر، بولو قرآن ہے، کچھ نبیان دے منکر، کچھ صدیقان دے منکر، کچھ شہیدان دے منکر، کچھ ولیاں دے منکر۔ کوئی ابو بکر نو مان کے عمر فاروق نو برا کہندا ہے، کوئی عمر فاروق نو مان کے عثمان غنی نو گالا کڑدا ہے، کوئی عثمان غنی نو مان کے مولا علی نو گالا کڑدا ہے، کوئی ولیاں نو نہیں ماندا۔ جڑے نبیاں نو مان دے نے او کہندے نے غیب دے پیچھے دا پتہ ہی کوئی نہیں، تے وانڈ لے جا۔ فرمایا نبیاں نو ایمان دائے ہوئے، صدیقاں نو ایمان دائے ہوئے، شہیداں نو ایمان دائے ہوئے، ولیاں نو ایمان دائے ہوئے۔ اور سنیاں باغ کھڑی کر کے ویڈیو ریکارڈ ہو رہی ہے، گال پجنا لی تے آئی کوئی نہیں، سارے نبیاں نو منن سنی۔ میں بولنا ہے تو انو سمجھ آئی تے ہاتھ کھڑے کر کے دسنا ہے۔ آدم تو لے کے جناب محمد تک سارے نو منن سنی، نبیاں نو من دائے ہوئے، صدیقاں نو، کوئی ابو بکر صدیق دے منکر، کوئی عائشہ صدیقہ دے منکر، کوئی امام جعفر صادق دے منکر، اسی ابو بکر دے بھی نوکر، ابو بکر دی بیٹی نبی دی بیوی عائشہ صدیقہ دے بھی نوکر، امام جعفر صادق دے بھی نوکر۔ نبیاں نو منن سنی، صدیقہ نو منن سنی، شہدائے بدر نو منن سنی، شہدائے احد نو منن سنی، سارے ولیاں نو منن سنی۔ ہوں دسو وانڈ ہوئی کہ نہیں، وانڈ ہوئی کہ نہیں؟ نبیاں نو میں سنی منن، صدیقہ نو میں منن، شہیدہ صرف شہدائے کربلا نہیں۔ میں نکی جی ایک گال کرن لگا جے تانوں سمجھ آ جائے اللہ کرے تے جے نہ سمجھ آوے تے میں حجرے چ بیٹھ کے سمجھاواں گا، اوتھے ویسے بہت ہی برکت ہے، ہاں اوتھے جلدی گل سمجھ آ جاندی ہے۔ سنو نبیاں نو بھی منن سنی، صدیقاں نو بھی منن سنی، شہیداں نو بھی منن سنی، صرف شہدائے کربلا نہیں۔ جمشید صاحب حضرت شہدائے کربلا تو پہلے جتنے مار کے ہوئے نے انہاں دے وچ شہید ہون والے، شہدائے کربلا وچ شہید ہون والے تو افضل نے، افضل نے۔ سمجھ آئی؟ نہیں آئی نا؟ میں سمجھا ہی نہیں سکیا، میں سمجھانا۔ جیڑے شہدائے کربلا وچ گئے نے، شہدائے کربلا تو پہلے جتنے مار کے ہوئے نے انہاں دے اندر کون سن؟ ابو بکر سن، عمر فاروق سن، عثمان غنی سن، مولا علی سن، عبد الرحمن بن عوف سن، حضرت سعید بن خدری سن،
مالک بن سنان سن، حضرت امیر معاویہ سن۔ ہاں اے نہ تعارف کروایا کر، لے جا جمعے دے اندر جملہ دین لگائیں، حضرت امیر معاویہ دے تعارف نہیں جو یزید دا باپ سی۔ ساری زندگی ابو جہل نے کلمہ نہیں پڑھیا، ان دا پتر نبی دا صحابی ہے، نبی پاک دے 11 چاچے نے، انہاں دے وچوں جنہاں نے کلمہ پڑھیا ہے، مقام تے انہاں دا اچھا ہے۔ کہ یہ آکھیں گا بھی حضرت عبدالمطلب دی جد صحیح نہیں، بولو اے کمیں گا بھی حضرت عبدالمطلب نے پتر چنگے نہیں جمے، یا نعوذ باللہ حضرت عبدالمطلب چنگے نہیں سن۔ وہ ان دی ذات تے جدوں تک نماز وچ درود نہ پڑھیا جائے رب نماز مکمل نہیں کردا۔ ہاں کیڑے پاسے ٹرے؟ اے نہ تعارف کروا کے یزید دا باپ سی، تے جے اے تعارف کروانا ہے یزید دے 18 پتر سن، ایک روایت دے مطابق 14 یا 15 پتر سن۔ یہ یزید دے مرن تو بعد کوئی بھی تخت نہیں بیٹھا، وہ سارے رحمت اللہ علیہ نے۔ ہاں اے تعارف نہ کروا، اے کروایا کر حضرت امیر المومنین خلیفۃ المسلمین، وہ جنہوں نبی دا پتر با پھاڑ کے ممبر تے باوے۔ ہاں اور دو ٹوک گال کرن لگا، اے تے دنیا نو یوسف سمجھ آ جاندا ہے کہ جڑا جی حضرت امام علی مقام نو یزید نے شہید کروایا، یہ نہیں سمجھ آندا کہ شہید ہون تو فوراً بعد نیزے دی نوک تے چڑھ کے ظفر جڑا قرآن پڑھے آئے وہ لکھیا کنے ہے؟ بولو بولو وہ حضرت امام علی مقام دی شہادت تو فوراً بعد سرکار دا سر انور نیزے تے کربلا تو شروع ہوئے، 38 شہر کراس کیتے یزید دے دربار تک، ایک منٹ بھی نبی دا پتر چپ نہیں کیتا، قرآن پڑھدا پیا۔ جیڑا نیزے تے چڑھ کے نا مولا حسین قرآن پڑھے ہے نا، اس قرآن نو لکھن والا کاتب وحی حضرت امیر معاویہ نے، اور آئیے تعارف کروایا تھا۔ تے لہذا سارے شہیدان بھی اسی منی ہیں، شہدائے بدر، شہدائے احد، شہدائے کربلا، شہدائے حنین، غزوہ تبوک، سمجھ آئی، سارے نو اسی مان دیں۔ روڑا ہے کوئی نہیں، کیوں کہڑے پاسے ٹریا پھردا، پتہ نہیں لگدا جی عقیدہ کیڑا سچا تے کیڑا نہیں سچا ہے گا۔ وہ سونے میری ایک گل سنی، دادا جی فرماندے ہوندے سن بیلیو ساری زندگی گناہ کرے آجے، نہیں روک سکدے تے پاویں گناہ وچ تلے رہیا جے، تول جایا جے گناہ دے اندر اپنا آپ پاویں تول جاوے، تہاڈا کوئی مسئلہ نہیں، لیکن فرمایا کسے صحابی دا منکر ہو کے نہ مری، رب ہر گناہ بخشے گا، یہ نہیں بخشنا، یہ نہیں بخشنا۔ میں اشرف صاحب نال دل و جان نال پیار کراں، 100 دفعہ انہاں نوں آئی لو یو آکھ چھڈاں، سینے نال آ کے آکھاں تہاڈے تو ود مینوں عزیز کوئی نہیں تے انہاں دے پترے نیرے نہ جاواں، میں آکھاں جی مینوں تہاڈے پتر نہیں چنگے لگدے، انہاں کہنا شاہ جی تسی سانوں نہیں چنگے لگدے، بولو نا، انہاں کہنا شاہ جی تسی سانوں نہیں چنگے لگدے، ہاں جی، تے ساری زندگی کلمہ نبی دا پڑھیا، تے نبی پاک سرکار نے جنہاں نوں خود دنیا دے وچ رہ کے آتی نے، انہاں نال دور دور تک تیرا تعلق کوئی نہیں، تے سونا سن لا، تیرا ایمان نال بھی کوئی تعلق نہیں ہے، ایمان نال بھی کوئی تعلق نہیں ہے، تیرے میرے تک دین کیویں اپڑے آئے؟ وہ نبی دے صحابہ دے ذریعے اپڑے آئے، اور کنہ دے ذریعے اپڑے آئے؟ نبی دے صحابہ دے ذریعے اپڑے آئے، ہاں سرکار دے صحابہ دے ذریعے دین اپڑے آئے، تے لہذا اسی اہل سنت و جماعت ہاں، ساڈا بڑا محتاط جہا عقیدہ ہے، بڑا محتاط جہا، اسی تے الحمدللہ سونیو، ساڈا تے سیدھا سیدھا ماحول کنجدا ہے یوسف، جیڑا کو وال شال کپڑے پا لوے، کو سونی پگ بن لوے، کو جتی سونی پا لوے، کہندے جی یہ درویش ہے، یہ درویش ہے، یہ تے کاٹن پاؤندا، کاٹن نوں وٹ نہیں پین دیندا، تے جے 6 مہینے ناوے نا ساڈے نزدیک بڑی پہنچی ہوئی سرکار، ہاں ائی تے سنی انج دے ہیں، کیوں اسی کہنے کی پتا جڑا بوئے تے منگن آیا ان دے روپ وچ بھی کوئی ولی ہوے،
اسی الحمدللہ کسے دے منکر اسی الحمدللہ سارے نو منن والے ہیں تے اس وجہ تو اسی اج داتا حضور دا ذکر پہ کرنے ہاں کہ رب نے اپنے آپ نو بھی منن دا حکم دیتا ہے تے اگوں یہ بھی فرمایا جنہاں نو میں منواواں نا انہاں نو بھی من لیا کرو انہاں نو بھی من لیا کرو سبحان اللہ آکھو آخری گل کری بیلیاں آکھیا سی چلو وچ آ گئی ہے کر لینے مائی نے گڑوا دودھ دا چایا ہویا اگو گجر بیٹھا دھیان نہ سنیا جی او گجرو تانوں داتا نے جاگ لائی ہے داتا نے تانوں جاگ لائی ہے ہاں جی تے بیلیو جنوں پورا سال 300 یا 250 بھی خالص نہیں ملدا او جا کے لین چ لگ جا اوے دادا پورا سال گزر جاندا ہی تے خالص نہیں لبدا داتا دے بوئے تو دودھ بھی خالص لبدا ہے وہ آج دے پر فتن دورچ جن دے بوئے تو دودھ بغیر ملاوٹ تو لبدا پہ آئے اللہ ان دے فیض چکنیاں برکتہ رکھے جیڑا دودھ خالص پہ ہوندہ ہے جیڑا اور ساڑھا کیتا ہے دیندہ ہے میں باں کھڑی کر کے دینا بھی داتا دیندہ ہے ہاں اب میں باں کھڑی کر کے کہہ رہے ہیں بھی داتا دیندہ ہے جندہ نہیں عقیدہ نہ مننے جنہوں جو کسے بوئے تو ادریس لبے آوے انہیں اتھے گونے گونے ہوں دیں ساڑھی تے پوری سٹڈی داتا حضور دے قدمہ چ بیٹھ کے ہوئی ہے ہاں جی اور سانوں آج جو بھی لبے آ ممبر تے بیٹھ کے تانوں انیاں بڑکا مار کے گلاں سنا رہے ہیں داتا دا ہی صدقہ ہے نا وہ فرمان دے ایک ملا کے بیٹھا ہویا تے کہندا داتا جی دے 10 روپے من 10 روپے دے ہاں وہ کولوں دے ایک منکر لنگیا انہیں آکھے انہیں کی دینا ہی اے پھد وہ بھی کو فقیر دا لنگر کھانا لا سے جی میں جمعے تو بعد اسی کھانا ہے اوہ لنگر تیار ہے آج جمعے تو بعد تو انہوں لنگر بھی کھواما گئے انشاءاللہ ہاں انہیں آگا پھاڑ 10 روپے لا تے پر کہے دا نمک کھاتا ہوئے تے حلالی پلا کینج کری رہی ہے نمک حلالی کینج ہوں دی ہے آئنج کر کے داتا حضور دے کے ہاتھ بان کے کہندہ صدقے جاواں تیریاں ہتھاواں تو دیوایا ہی تے وہ بھی منکراں دے ہتھوں دیوایا ہی تے وہ بھی منکراں دے ہتھوں یعنی پتہ چلیا پاویں شریکہ دے ہتھوں دواوے خالی نہیں موڑدا دودھ دا گڑوا ماں نے سر تے چایا ہویا آئے تو کنارے تو لنگن لگی تے دادا ہی فرمان لگے ماں کدھر چلی ہیں وہ پیرا کی پوچھدا پھڑکی پانا اگے تھوڑے 4 قدم جائی تھے کہ جادوگر بیٹھا ہے انہوں شہنہ نہ دئیے تو عرشہ الٹ پلٹ کر چھڑ دا یعنی پتہ چلے اب جڑا عرشہ الٹ پلٹ کرے وہ ولی نہیں ہوندہ پھڑکی پانا ہوندہ ہاں نا ولی وگاڑن والا نہیں ہوندہ وہ ولی سوارن والا ہوندہ ہاں او پھڑکی پانا ہوتے بیٹھا دے کو شہنہ نہ دئیے تو جادو شادو کر کے کوئی ہو جوتی نہیں ہر شاہ تھلے کر کے پرا مار دا دونوں نہ دئیے نا تے ساڑیاں مجھاں دے تھنا ایچو نا خون آن لگ پہندہ ہے فرمان لگے اماں وہ تو چل پھڑکی پانا ہویا ساڑھے بارے کی خیالی ہاتھ جوڑ کے کہیں دیا جندہ چہرہ ایڈا نورانی ہوندہ دل کڈا نورانی ہوئے گا تو فرمایا پھر راکھ ایتھے پیام لنگا نو بابا میریاں مجھاں فرمایا مجھاں جانن تے اسی جانی ہے پیام لنگا نو ملنگا نو دودھ چا پہ آیا تے کہاں لگے جا کار گئی تے مجھ دے تھن دودھ نہ پرے پہ ہاں جی پرے پہ دودھ نہ تھا تے ماں کہیں دی یہ پانڈے مک گیا لیکن دودھ بولو دودھ اوہ خالص ماما دا دودھ پیتا جے اچھی بولو نا دودھ نہیں مکیا پھر ہمیشہ جی تو باطل دے اندر حق انج کر کے چمکدا ہے نا تے جنہ دی دکانداری بند ہوئے وہ پاج کے آ جاندے وہ ویکھ کے تے آئیے کون آیا تے شیخ سادی فرماندے کم ظرف لوگاں دی نشانی ہوندی ہے جدوں برابری نہ کر سکن پھر مخالفت تے اتر ہوندے کوئی گالاں کڈن نہ کی ہے ساڈے نال کسے گل کرنی تے کم ساڈے حساب دا تے ہو کے آوے اسی آنے اپنا ٹائم ضائع کری بھی راہ جاندے للو پنجو نہ کیا اور تیرے نال میں مناظرہ کرنا ہے وہ کم از کم جن نے ساڈے نال بولنا ہے گالے چ نبی دی غلامی دا پٹا تے پا کے آوے نا پتہ تے کہندا ہے کیڑا بابا جن نے ساڈا دودھ بند کرا چھڈیا
انہیں آخیا سونا تم ہی بڑا بابا ہے، ایک اور بھی بابا آیا ہے، ہاں ایک اور بھی بابا آیا ہے، اور تو ساری زندگی بگاڑتا رہا ہے، تو شرینیاں لے کے 2 نمبریاں کرتا رہا ہے، وہ انہوں ایک دفعہ ہی ماں نے دودھ دیتا ہی، انہیں تے 11-12 کر چھڑیاں، دوڑ کے آگے آگے کہنے لگا ہے یہ کیڑا تو نواں دین لے کے بیٹھا ہویا؟ داتا حضور فرمان لگے ہو کملیا دین ساڈا نہیں، دین تو ساڈے نانے دا ہے، وہ دین تو ساڈے نانے دا ہے، دین ساڈا نہیں، دین ساڈے نانے دا ہے۔ میں بہت وڈا ولی ہاں جی، آپ نے فرمایا تیرے کی طاقت ہے بھائی؟ ہوا چڑن لگ پیا، آپ مسکرا کے فرمان لگے ایک ولایت ہے، بولو نا، میرے کولو نہیں، تسی ہزاراں علماء کو سنیے گل انجی ہے، بولو نا، بولو گل انجی ہے، ہاں جی اشرف صاحب انجی ہے، ہوا چڑن لگا تے آپ مسکرا کے فرمان لگے ہو تیرے مرن سائیں اے ولایت ہے؟ تو آڈی بھی منو سمجھ نہیں آندی، اوہ فلانی جگہ تے پیر بہندا ہے تلی تے سرو جما دندا، ایندا نا کیڑا ولایت ہے؟ ایندا نا ولایت نہیں، ولایت تے اے وے ان دی زندگی شریعت دے مطابق ہو، ان دا تن بدن جھکے تے فقط اللہ دی بارگاہ وچ، اور کسے گے نہیں۔ کردار دا نام ولایت ہے، کام دا نام ولایت نہیں۔ پیر محمد علی شاہ صاحب فرماندے سن پہلی لوکاں نوں ایویں پتہ نہیں کیڑا کوئی کام کنے کوئی راہ دسیا ہے، اے تویز تاگا بھی ولایت نہیں، ولایت ہور شے ہے، ولایت ہور شے، ولایت بلا کیندا معنی ہے انج کر کے تیری باں کسے مرید دی پھڑی ہوے تے انج کر کے ڈائریکٹ انج کر کے مدینے والے دے ہاتھ وچ پھڑاویں تے مدینے والا ڈائریکٹ تیری باں رب دے ہاتھ وچ پھڑا چھڈے، ایندا نام ولایت ہے۔ اڑن لگ پہ آپ فرمان لگے بندے دا پتر بان تھلے آ جاؤ، ایویں ولایت نو بدنام نہ کرو، نہ تھلے آ نہیں جی میں بڑا وڈا ولی ہاں، آپ نے کھڑاواں پائیاں سی فرمان لگے پھر ان دی ولایت ذرا کڈ ہاں، تسی بولو اسی جتیاں کھا کے داتا نو نہیں مننے، اسی رب دا قرآن پڑھ کے داتا نو مننے آئے، نبی دا فرمان پڑھ کے داتا نو مننے، اس وجہ تو میں کہنا ہونا مننا ہے تے انج من، نہیں تے سائیں جتیاں مار کے بھی منوا رہیں گے، فرمایا جا ان دی ولایت کٹ کے لیا، اتے گیا تے اے پہ ایتھے پہ آئے ہوں یار انہی تھلے ولایت آئی پئی جے، فقیری آئی پئی جے، فرمان لگے ہاں کی کہندا سی میں بڑا ولی ہاں، اور فرمایا جو تیرا جسم کام کردا ہے نا ساڑیاں تو جتیاں کام کر دیاں، میں پچھلے دن ایتھے ایک گل کیتی، میں کہا جی حضرت غوث پاک دے نالین شریف ایک بندے نے انج کر کے پھٹ لڑی، لو جی انہاں دے نالین کنج ہوئے جی، ہجے نہیں سمجھ آئی کہ نالین وہ تیری میری جتی دی یہ طاقت ہے، پٹھی پئی ہوئے تے ہاتھ نال یا پیر نال سدھی کردا ہے، ہاں جی تے ولیاں دیاں جتیاں چے طاقت ہی بندے دی زندگی پٹھی ہوئے تے وہ سدھیاں کر چھڑ دیاں نے، تھلے ہونی تے آ کے قدمہ چ ڈگ پیا تے کہن لگا اے ویکھ ہاتھ جڑے، دیگ دے وچوں ایک چولی کڈ کے ویکھی دا ساری دیگ تے نہیں ویکھی دی نا، آکھیا اے ویکھ ہاتھ جڑے ہوئی، ہور پولے کھان دی ہمت کوئی نہیں، ہن اپنے نانے دا کلمہ نہیں ہو پڑھاندا، تے پھر انج کر کے رنگیا کہ آج بھی داتا حضور دے گوانڈ اس حضرت رائے راجو جوگی تو ختم شیخ احمد سرندی شیخ سری اللہ، ہاں جی کمال نہیں ہو گیا، کمال نہیں ہو گیا، اللہ اکبر کبیرہ، پھر ایتھے گل ختم ہوندی ہے بے شک میرے، ہاں جھوم جاؤ، بے شک میرے عمل نی چنگے آویخ لے نسبت میری، اوے منگتے آنو سلطان بناوے، او میرا داتا علی حجوے
ساڈا عقیدہ ہے کہ انہاں دے صدقے جدوں منگیے جس ویلے منگیے جو منگیے اللہ نے انہاں نوں مقام دتے ہوئے نے عقیدہ ساڈا بھی ہے وے داتا اللہ ہے ہر شاہ دین والا اللہ ہے لیکن لاہور والے نوں رب نے داتا بنایا ہے شاہ جی آج شام نو آیا جے ٹائم دیو تقریر دا بندہ مینوں آ کے میں خیر ہے میرا پتر حافظ بن گیا تو میں کہ حافظ تے رب انا نحن نزلنا ذکر و انا لہ لحافظون اللہ فرماندا میں خود حافظ ہوں قرآن میں نازل کیتا ہے محافظ بھی میں کہ خیر اور رب دی صفات وچ شرک پیا کرنا ہے کہنے لگا نہیں شاہ جی حافظ رب ہے پر رب نے اپنی عطا دے نال میرے پتر نو حافظ بنایا ہے او میں کیا مرن تیرے سائیں تے اے بھی سمجھ لا نا داتا اللہ ہی ہے لیکن لاہور والے نو رب نے داتا بنا چھڑیا ساڈا عقیدہ ہے تے لہذا مشورہ ہے چھوٹا جہا انہاں نو انج ہی مان لو گل چنگی جے سودا چنگا جے انج ہی مان لو نہیں تے پولے بڑے پیندے نے ہاں کیونکہ رب نے انہاں دیاں شاناں بلند کیتیاں نے رب فرماندا انہاں دا منکر ہو رہے ہیں تے پھر شاہیاں تکے شاہی منوا لیندے بھی ساڈا حق ایتھے رکھ تے لہذا الحمدللہ اسی اہل سنت و جماعت کسے دے بھی گستاخ ٹائم ملے جڑے بیلی حاضری دے آؤ اللہ قبول فرمائے جڑے نہیں گئے جمعہ پڑھ کے ضرور اج اختتامی دعا ہے تے اج ضرور داتا حضور دی بارگاہ چ جایا جے تے جا کے اپنیاں التجاواں اپنیاں منادیاں ضرور سنایا جے ساڈا عقیدہ ہے اللہ اکبر ولی اللہ دے مرد نہ ولی اللہ دے وہ یا قبرستان ٹر جاویں تے جا کے کہنا السلام علیکم یا اہل القبور اتھے چرسی پیا تے وہ بھی سن رہا ہے اتھے پنگی پیا وہ بھی سن رہا زانی پیا وہ بھی سن رہا مشرک پیا وہ بھی سن رہا مجوسی ہر بندہ سندا پیا سرکار فرمایا قبرستان والے تیرے قدماں دی آہٹ بھی سن لیندے نے تے سونیا جے عام قبراں والے تیری سلام دا جواب دیندے نے تیرے پیراں دی آہٹ سن لیندے نے تے پھر جڑے رب دے ولی نے او نہیں سن دے بولو نا نہیں سن دے نے ہاں جی اللہ رب العزت تہاڈا میرا بیٹھنا اپنی بارگاہ چ قبول فرمائے ساڈے بیلی یوسف بھائی نے لنگر شریف دا اہتمام کیتا ہے راتی دس رہے سن شاہ جی اج 40واں بھی ہے حضرت امام علی مقام امام سرکار دا اسی انج 40واں منانے ہاں اسی انج نہیں بھی جتیاں لا لیاں کتھے چلی میں گامے شاہ چلی میں فلانی جگہ چلی اسی انج نہیں کرتے اسی نہیں انج کر میرے کو بندے مسئلہ پوچھا میں دو ٹوک اعلان کر کے جواب دین لگا اوے عورت کول سب کچھ موجود ہوے استطاعت بھی ہوے یوسف ہر شے ہوے حج کرن جا سکدی ہے جے اون دے نال محرم نہ ہوے بولو نا جے اون دے نال محرم نہیں ظفر حج کرن جا سکدی ہے اللہ نے انہوں کوٹھیاں کاراں بنگلے ہر شے دتی ہوئی ہے لیکن محرم کوئی نہیں قیامت والے دن رب فرمائے گا جا دتا میں تینوں سارا کچھ ہے سی لیکن تیرا محرم کوئی نہیں سی جا میں تینوں حج چھڈیا تے جیڑی بغیر محرم تو ٹر پوے جتیاں لا کے تے آکھے میں سنت انہاں دی ادا کرن لگیاں وہ جنہ دا کدی ایک وال لنگا ہوئے تے حیا دا مارا سورج نہیں نکلدا ہے تو کیڑیاں سنتاں ادا کرن واسطے سمجھ آئی کہ نہیں ہے نا عورت دی عبادت چار دیواری ہے بولو نا چار دیواری عورت دی فقط ایتھے بہ کے جنوں چاوے منا لو سمجھ آئی کہ نہیں آئی اسی چیلے میں انج منانے ہیں سیر کاج کے وضو کر کے خوشبو لا کے ادھری سونے کپڑے پا کے تے رب دی بارگاہ چاہ کے بہ کے اسی پھر مولا حسین نو من دے ہاں اسی مولا حسین نو کدی چرس بھنگ پی کے نہیں منیا اسی رب دا قرآن پڑھ کے منیا ہے نبی دا فرمان پڑھ کے منیا ہے تے سدھا وضو کر کے منیا ہے ہاں جنہ دے آج تک وضو سونے سدھے نہیں ہوئے انہاں نو کی پتا حسین کی ہے ایتھوں وضو سدھے ہو رہے نے جی اوے وضو ایتھوں نہیں ہوندا وضو ایتھوں ہوندا ہے ہاں اسی آقا حسین نو انج من دے ہاں جویں رب نے منوایا ہے تے جویں مدینے والے محبوب نے منوا چھڑیا ہے وما علینا الا البلاغ